اللہ نے ارشاد فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا۔ پروردگار نے فرمایا بندیا عشق دا بوجھ چک لویں گا، عرض کی دیا اللہ چک لویں گا، قدرتی آواز آئی جنت چھڑنی پوے گی، عرض کی دیا اللہ چھڑ دے گا، فرمایا 350 سال سجدے چ رونا پوے گا، عرض کی دیا اللہ رو لویں گا، فرمایا اگ وچ چھالاں مارنیاں پین گیاں، عرض کی دیا اللہ مار دے گا، فرمایا پتر دے حلق تے چھری رکھنی پوے گی، عرض کی دیا اللہ رکھ دے گا، فرمایا یوسف ورگے پتر دیاں جدائیاں سینیاں پین گیاں، عرض کی دیا اللہ سہ جاواں گا، فرمایا یوسف بلکہ مصر دے بازار چ وکنا پوے گا، عرض کی دیا اللہ وک جاواں گا، فرمایا سولی چڑھنا پوے گا، عرض کی دیا اللہ چڑھ جاواں گا، فرمایا قیدی بننا پوے گا، عرض کی دیا اللہ بن جاواں گا، فرمایا طائف وچ پتھر کھانے پین گے، عرض کی دیا اللہ کھا لواں گا، فرمایا مدینہ چھڑ کے کربلا آنا پوے گا، عرض کی دیا اللہ آ جاواں گا، 18 سال دا اکبر دینا پوے گا، عرض کی دیا اللہ دے لواں گا، 6 مہینے دا اصغر دینا پوے گا، عرض کی دیا اللہ دے لواں گا، فرمایا نکی جی سکینہ روندی ویکھنی پوے گی، عرض کی دیا اللہ ویکھ لواں گا، فرمایا نیدے چڑھ کے قرآن پڑھنا پوے گا، عرض کی دیا اللہ پڑھ لواں گا، قدرتی آواز آئی کہ تو سارا کچھ میرے عشق بدلے کریں گا، پھر تینوں فرشتیاں کلوں سجدے نہ کراواں، مینوں رب کو نہ کھے۔ اللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ۔ قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ، وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین، وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم سادات کرام علماء کرام نعت خوانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامنوں سامعات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ 23ویں سالانہ مرکزی سالانہ محفل ذکر پنجتن پاک اور شہیدان کربلا
لاری اڈا ظفروال ضلع ناروال دے اندر انعقاد پذیر ہے۔ شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے بانیان جناب بھائی محمد عمران صاحب، بھائی محمد احتشام صاحب، لسانی ساؤنڈ سسٹم دی تمام انتظامیہ اور عمران فلیکس والے دی تمام انتظامیہ، جنہاں نے ہر سال دی طرح بڑے تجھ کو احتشام نل اس محفل مبارکہ دا اہتمام و انصرام فرمایا۔ میں نو اور آپ احباب نو ایک مرتبہ پھر مل بیٹھ کے ذکر شہداء کربلا اور ذکر آل رسول کرنے دا موقع میسر فرمایا۔ دعا ہے کہ رب تعالیٰ ان حالاتاں دا صدقہ جڑی امی آقا نامدار نے غار سور تے غار حرا چ گزاریاں اور جڑیاں کربلا والے نے کربلا چ گزاریاں، ان راتاں دا صدقہ اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ذریعے نجات بنائے، اور اس محفل مبارکہ دے بانی مرحوم مغفور جناب گلفام شہزاد قادری صاحب، اللہ کریم انہاں دی قبر دیاں راتاں نو منور فرمائے، انہاں دے درجات دی بلندی فرمائے، قرب جبار تو آپ احباب جوک در جوک، ذوق در ذوق، موج در موج، قافلہ در قافلہ تشریف لے کے آئیو۔ نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات اللہ کریم سب نو ہر قدم تے اور ہر سانس دے بدلے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی، اللہ رب العزت نے ارشاد فرمایا وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ۔ اتنے تو سارے سنیا کہ امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے واقع کربلا دے اندر نیزے دی نوک تے چڑھ کے قرآن پڑھیا۔ آج میں آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا، امام حسین نے یہ آیت نیزے دی نوک تے پڑھی سی۔ جدو لوگاں نے سنیا کہ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دے ہونٹ مبارک ہل دے، کان لا کے سنیا تے آواز آئی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ۔ میدان کربلا دے اندر جو جو یزیدیاں دے ظلم ودے جا رہے، حسینیاں دا صبر ودہ جا رہا، اللہ رب العزت نے قرآن مجید اندر ارشاد فرمایا یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ فرمایا اے ایمان والو نماز تے صبر کو مدد طلب کرو، ان اللہ مع الصابرین، بے شک اللہ صبر والے دے نالے۔ نماز تے صبر دو علیحدہ چیزاں نے، اللہ نے نماز تے صبر دا کٹھا ذکر فرمایا، مگر ان اللہ مع الصابرین کیا اتھی یہ نہیں فرمایا کہ میں نمازیاں دے نال ہاں، کیونکہ نمازاں تے یزیدی بھی پڑھ رہے سن، نمازاں تے حسینی بھی پڑھ رہے سن، او بھی نبی دا کلمہ پڑھی جا رہے، او بھی نبی دا کلمہ پڑھی جا رہے، او بھی حج کر رہے، او بھی حج کر رہے، او بھی نماز پڑھ رہے، او بھی نماز پڑھ رہے، سخاوت او بھی کر رہے، سخاوت بھی کر رہے۔ ہو سکتا ہے کسی دے ذہن چ سوال آندا کہ پتہ نہیں انہاں دونوں لشکراں دے اندر سچا کون ہے تے جھوٹا کون ہے، قرآن دی آیت نے بند کر دیتی۔ اللہ نے ارشاد فرمایا کہ ایمان والے صبر تے نماز کو مدد طلب کرو، انج رب صبر والیاں دے نال ہے۔ یزیدی کربلا دے میدان چ نمازاں پڑھ کے ظلم کری جا رہے، حسینی کربلا صبر کری جا رہے تے نمازاں پڑھی جا رہے۔ اللہ نے فرمایا ان اللہ مع الصابرین، اے نہیں فرمایا میں نمازیاں دے نال، فرمایا میں صبر والیاں دے نال ہاں۔ قرآن دی آیت نے بند کر دیتی کہ رب دسنا چاہتا ہے میں کل بھی حسین دے نال ساں، میں اج بھی حسین دے نال، رب صبر والیاں دے نال ہے۔ امام علی مقام دی حیات طیبہ کتنی بلند ہے کہ انہاں دی زندگی صبر تو شروع ہو رہی تے نماز تے ختم ہو رہی۔ ان اللہ مع الصابرین، زندگی انہاں دی صبر تو شروع ہوئی تے تلوار دی نوک دے تھلے نماز پڑھ کے دسیا کہ زندگی ختم نماز تے ہو رہی۔ ظفروال والے ہو تے قرب جوار تو امن والے ہو۔ امام علی مقام نے آخری ویلے سجدہ کیتا تے سجدے دے اندر آپ دا سر قلم کیتا گیا۔ ایدہ مطلب ہے کہ قیامت نو سارے نے قبران چو اٹھنا ہے، حسین نے سجدے چو اٹھنا ہے۔ انسان اللہ دے سب تو زیادہ قریب اس وقت ہوندہ جدو سجدے چو ہوندہ ہے۔ امام علی مقام نے جدو آخری سجدہ کیتا نا اتنا لطف آیا کہ اکھیا تو
قرب نہ مقامی تے میں سجدہ ہی نہیں مقام گا. اج بھی حسین سجدے چھے قیامت تک سجدے چھے رہیں گے. فجر دی اذان ہونی ہے نا تے ہن اساں فجر پڑھن جانا ہے تے ظہر تو پہلے گھر چلے جانا ہے. اسی ظہر پڑھنا آئیے تے اثر تو پہلے گھر چلے جانے ہیں. اثر پڑھنا آئیے تے مغرب تو پہلے گھر چلے جانے ہیں. پر کاتب تقدیر نو کوئی انج دا نمازی بھی چاہیے سی جڑا آوے پر جاوے نا. نبی دے دوترے نے آکھیا میں انج دی نماز پڑھ جاواں گا قیامت تک دے نمازیاں دا مان تے ناز رہ جائے گا. گرامی قدر حضرات وہ ایسی نماز پڑھنا آیا کہ نماز دے وچی اپنی جان اپنے رب دے سپرد کر کے تے آکھیا قیامت تک میں نماز ہی رہواں گا. تو میں اس واسطے جملہ بولیا کہ قیامت نو لوگاں نے قبراں چوں اٹھنا ہے. میرے امام نے قیامت نو سجدے چوں اٹھنا ہے. اچھا بولیا جو سبحان اللہ. ہن میرا دل کردا میں تانوں جلدی جلدی کربلا لے چلاں. ایک باری اینی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے. اچھا جی بیلی کہہ رہے نے کہ بھائی بیٹھ جاؤ. ویکھو بلا کیڑا کیڑا بیٹھ دے. واہ بھائی واہ یہ تو بہت اچھے نے ماشاءاللہ سارے بیٹھ گئے. حضور دا ذکر ویسے بھی ادب نال بیٹھ کے سنی دے. تماشے کھلو کے ویکھی دے نے. محفلاں ادب والیاں ہوندیاں نے اے ادب نال بیٹھ کے ماشاءاللہ ماشاءاللہ. اپنے گوڑے چھڑو نال دے بیلی دا ہاتھ پکڑ کے اچھا کر کے تو اچھا بولو سبحان اللہ. آواز مدینے جاوے. اسٹیج والے انہاں کولوں صحیح نہیں بولے جا رہے. تسی بول کے بخو بولا. میں نے عمران صاحب نے دسیا کہ بیلی جڑے سٹیج تے بیٹھے نے شام دے نہیں بولے. ہن تہاڈی بھی واری ہے بھائی تسی بولو سبحان اللہ. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اگلا حج اپنے ابو نال کر کے آؤ ہے. ہن جڑا یہ اس تو اچھا بولے اگلا رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آؤ. یا اللہ جڑا یہ اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی آپ آوے. تیرا کی جاندا جڑا یہ اس تو اچھا بولے جاگ دے محفل چی امام حسین تے انہاں دے نانا جان دی زیارت عطا فرما. ہن کام ایتھے رکھیا جی بھائی. پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ. گلا خراب ہو جائے لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا. اکھی راتی کملی والے دے دوترے دا ذکر ہوندا رہیا تے میں سبحان اللہ ہی کہندا رہیا. اللہ نے ارشاد فرمایا انا عرضنا الامانۃ علی السماوات والارض والجبال فابین ان يحملنها واشفقن منها وحملها الانسان انه كان ظلوما جہولا. پروردگار نے فرمایا بندیا عشق دا بوجھ چک لویں گا. عرض کیتی یا اللہ چک لواں گا. قدرت دی آواز آئی جنت چھڑنی پوے گی. عرض کیتی یا اللہ چھڑ دیواں گا. فرمایا 350 سال سجدے تے رونا پوے گا. عرض کیتی یا اللہ رو لواں گا. فرمایا اگ وچ چھالاں مارنیاں پین گیاں. عرض کیتی یا اللہ مار دیواں گا. فرمایا پتر دے حلق تے چھری رکھنی پوے گی. عرض کیتی یا اللہ رکھ دیواں گا. فرمایا یوسف ورگے پتر دیاں جدائیاں سہنیاں پین گیاں. عرض کیتی یا اللہ سہ جاواں گا. فرمایا یوسف بلکہ مصر دے بازاراں چ وکنا پوے گا. عرض کیتی یا اللہ وک جاواں گا. فرمایا سولی چڑھنا پوے گا. عرض کیتی یا اللہ چڑھ جاواں گا. فرمایا قیدی بننا پوے گا. عرض کیتی یا اللہ بن جاواں گا. فرمایا طائف وچ پتھر کھانے پین گے. عرض کیتی یا اللہ کھا لواں گا. فرمایا مدینہ چھڈ کے کربلا آنا پوے گا. عرض کیتی یا اللہ آ جاواں گا. 18 سال دا اکبر دینا پوے گا. عرض کیتی یا اللہ دے لواں گا. 6 مہینے دا اصغر دینا پوے گا. عرض کیتی یا اللہ دے لواں گا. فرمایا نکی جی سکینہ روندی ویکھنی پوے گی. عرض کیتی یا اللہ ویکھ لواں گا. فرمایا نیدے چڑھ کے قرآن پڑھنا پوے گا. عرض کیتی یا اللہ پڑھ لواں گا. قدرت دی آواز آئی کہ تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا. پھر تینوں فرشتیاں کولوں سجدے نہ کراواں مینوں رب کون آکھے.
ہن اچھا بولو سبحان اللہ. فرمایا پھر تینوں مسجود ملائکہ نہ بناواں. آتے جدو حسین نے پتر قربان کر کے آخری سجدہ کیتا فرشتیاں نو پھر پتہ لگا کہ رب نے ساڈے کولوں بندے نو سجدہ کیوں کرایا. اے عرشاں تے بیٹھ کے تسبیح پڑھنا سوکھا ہے. فرشتیاں دی گل کر رہے ہیں پر اکبر برکا پتر دے کے تے اکھنا سبحان ربی اللہ. اے حسین دا شرف ہے, اے انسان دا شرف ہے. تسبیح تے فرشتے بھی پڑھ دے نے پر جدو سجدہ کرایا نا فرشتیاں کو لو اے فرشتیاں نو سمجھ نہیں آئی. رب نے فرمایا انی عالم ما لا تعلمون, جو میں جاننا تسی نہیں جان دے. فرشتے سوچی پے سن کی نہیں جان دے. امام علی مقام نے جدو پتر قربان کر کے سجدہ کیتا فرشتیاں نو پھر سمجھ آئی کہ انسان کتنا عظیم ہے. پتر بھی قربان کری جاندا ہے کہ خدا دی ذات نو سجدے بھی کری جا رہے ہیں. اجازت ہوے تے دا ترجمہ حضرت پیر باہو کلو کروا کے دیواں. بے مرشد نال میں کدے بولے ہی نہیں. جدا مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ. اج میرا دل کردا ہے فرشتے جھک جھک کے ظفروال ول ویکھن کتھے نبی دے دوترے دا ذکر پہ ہوندا تے کتھے سنی سبحان اللہ پیا. اپنی آواز پہنچاؤ تے اونچا بولو سبحان اللہ. ارباندے سلطان نے فرمایا جے کر دین علم وچ ہوندا پھر سر نے دے کیوں چڑھے دے. 18,000 جو عالم او اگے حسین دے مرے دے. جے کچھ کر دے اے ملاحظ نبی دا پھر پانی بند کیوں کرے دے. سچا عشق بنا دا میرا کامل باہو جڑے سر قربانی کرے دے. اقبال نے فرمایا کہ عشق دی وہی منزل سی جدی ابتدا کربلا دے میدان جدی انتہا کربلا چ حسین نے کی تھی تے ابتدا میں نادی وادی ابراہیم تے خلیل اللہ علیہ السلام تے اسماعیل ذبیح اللہ علیہ السلام نے کی تھی. ظفر بال والیو رسول عربی صلی اللہ علیہ وسلم امام علی مقام دے دہن مبارک اپنی زبان ڈالی تے او چوس رہے. کدے اپنی زبان انہاں دے منہ چ ڈال دینے تے کدے انہاں دی زبان اپنے منہ چ ڈال دینے. کدے غور کیتا جے بچہ پنجاب وچ پیدا ہوئے نا تے دادے گڑتی دتی ہوئے تے ماں کہندی ہے دادے تے گیا. چاچو نے گڑتی دتی ہوئے تے ماں کہندی ہے چاچو تے گیا. گڑتی ماموں نے دتی ہوندی ہے تے ماں کہندی ہے ماموں تے گیا. ادا مطلب ہے پنجاب دی ماں نو پتہ ہے بچہ گڑتی تے جاندا ہے. ظفروال دے پڑھے لکھے نوجوانوں میں سچی دسیو جنہاں نے گڑتی چ محمد دی زبان چوسی ہوئے انہاں محمد تے نہیں سی جانا تے ہور کدے تے جانا سی. پھر انہاں نانے تے جانا سی نا, انہاں پھر نانے تے جانا سی نا. انہاں دی ہر ادائی نانے ورگی, ہر ادائی نبی ورگی. اسی کیوں نہ اہل بیت رسول دا ذکر کریے, اسی کیوں نہ انہاں نال پیار کریے. میں ظفروال دی اس انتظامیہ خصوصاً احتشام صاحب عمران صاحب انہاں نو ہدیہ تبریک پیش کرنا کہ انہاں رسول اللہ دے پتراں نال پیار کیتا ہے. یہ ضائع نہیں جاندا. گل سناواں, مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب الافادۃ الیومیہ چ لکھیا ہے. وہ کہندے نے کہ ہندوستان چ مولوی صاحب سن جنہاں دا نام سی مولوی قلندر علی. اس پائے دے عالم دین سن کے ہر رات خواب وچ نبی کریم دی زیارت نصیب ہوندی سی. اللہ سارے دے نصیب وچ ساڈے سب دے کرے. ایک دن کلاس وچ بچے نو پڑھا رہے تے ایک بچے دے منہ تے تھپڑ ماریا. بچہ سیداں دا سی, بچہ نبی دی آل سی. تھپڑ تے مار لیا کہ رات نو لیٹے تے مگر خواب وچ نبی پاک نہیں آئے.
اگلا سارا دن روندیاں گزر گیا. اگلی رات جلدی لیٹ گئے کہ کملی والے خواب چونا پر کملی والے پھر نہیں آئے. جدو تیسری رات بھی حضور نہ آئے تو مولوی کلندر علی دیاں دوڑاں لگ گئیاں. کدے کسے ولی کول جاندے نے, کدے کسے صاحب دل کول جاندے نے. جا کے کہندے نے پوچھو کملی والے آوندا کیوں نہیں؟ کسی نے آکھیا مولوی جی ہن ایتھے گل نہیں بننی, ایک گل مدینے جا کے بننی ہے. مولوی جی مدینہ طیبہ چلے جاؤ تے مدینے دی گلیاں چ ایک مجذوبہ عورت ہے, ایک درویش عورت ہے, سنیا او دا ڈائریکٹر نبی نہ رابطہ ہے. انہوں جا کے پوچھو کہ حضور خواب وچ کیوں نہیں آوندے؟ نوجوانوں جڑے پہلے مولوی کلندر علی مدینہ طیبہ چلے گئے, اس عورت نو جا کے کہن لگے پوچھ کملی والے آوندا کیوں نہیں؟ عورت کہن لگی بے مولوی نالے نبی دے پتراں نو مارنا ہے, نالے نبی دیاں زیارتاں منگنا ہے. آپ دیاں چیخاں نکل گئیاں. آ کے عرض کیتی کملی والی آ میں تے تیرے غلاماں دا بھی غلام. کملی والی آ مینوں نہیں سی پتہ بچہ سیداں دا ہے, مینوں نہیں پتہ بچہ نبی دی آل ہے. دنے بھی روندے نے رات بھی روندے نے, نبی کریم کول معافیاں منگدے نے, مدینے دے سیداں دے بچیاں دے قدم چومدے نے. ایک دن عورت سامنے آئی کہن لگی وے مولوی دریا سبحان رسول اللہ فرما دینے میں اشارے والے بیٹھیا اگے ستیاں نبی بیخدا سا انہیں جاگ دیا نبی وقا دیتا. کرے نبی دے پتران نال, جڑا پیار کرے نبی دے پتران نال, میرے آقا نو اپنی زیارت نصیب کران دے نے. اجازت ہوئے تے پڑھا جا کو سبحان اللہ. تھوڑا اور زور لگا کے بولو. میں دا ترجمہ جا کریا کرنا ہے دردیاں اے لالا دا خوبدار دردیاں ہے دردیاں اے لالا دا خوبدار نہیں جیڑا. اے دردیاں لالا دا خوبدار عشق کی دنیا دے وسنا نہیں ہوتا بیڑا. عشق کی دنیا دے وسنا نہیں ہوتا بیڑا. اولاد سارے نو پیاری, پر رب کعبہ دی قسم کھا کے کہنا تیرے میرے بچے بھی پیارے نے, پر ایڈے تے نہیں نو جڑے حسین دے بچے پیارے سن, جڑے میرے نبی دے پتر پیارے سن. میرے آقا نو اللہ نے کا پتر دیتا تے حضور نے بیٹے دا نام رکھا ابراہیم. ظفر والے او کنہ کو سونا ہوئے گا جڑا کملی والے دا پتر ہوئے گا. تسی نہیں بولے میں جملہ انج کہہ لینا جے یعقوب دا یوسف ایڈا سونا ہے, محمد دا ابراہیم کنہ کو سونا ہوئے گا. اللہ نے سونا جا پتر دیتا تے میرے نبی بیٹے نہ پیار کر رہے. مولانا جامی فرماتے نے بائیں زانوں تے بٹھائے پیار کر رہے. اچانک امام حسین دا بچپن آ کے نانے دی گود جو بیٹھ گئے. ہن میرے نبی نے پتر نو بائیں زانوں تے دوترے نو دائیں زانوں تے بٹھایا. کدے پتر دا منہ کدے دوترے دا, کدے پتر دا کدے دوترے دا منہ چوم دے. اچانک نگاہ رحمت اٹھی تے جبریل دروازے چ کھڑے. رسول کریم نے فرمایا جبریل کدھر آئے ہو؟ عرض کی یا رسول اللہ, اللہ پہ پوچھدا سونے پتر پیارا ہی کہ دوترا پیارا ہی؟ میرے کریم نے ارشاد فرمایا ایک میری سجی آنکھیں ایک میری کھبی آنکھیں. اکھاں دا نور نے انسان کی دسے سجی آنکھ بہتی پیاری کہ کھبی بہتی پیاری, دونوں پیاری ہیں. فرما پتر بھی پیارا تو دوترا بھی پیارا. عرض کی یا رسول اللہ پھر اللہ فرماندا جڑے تہانوں پیارے ہو سانوں بھی پیارے. انج نہ کریے سونیا, ایک پیارا تسی رکھ لو ایک سانوں واپس کر دیو. نوجوانوں میرے نبی دی اکھاں چ آنسو آ گئے, جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردے نا انج آنسو گر رہے.
خیال آیا کھیڑا دیواں کھیڑا دیواں قولان دے والی نے روک کے فرمایا جبریل میرا پتر ہی لے جا فرمایا میرا پتر ہی لے جاؤ میرا گیا میں رواں گا حسین گیا میری زارا روے گی فرمایا میں آپ رو لواں گا میرے کلوں زارا روندی ویکھی نہیں جانی دن دن دے بعد میرے نبی دے پتر دا وصال ہو گیا کملی والے اپنے پتر دی لاش چک کے روندے رہے کدے متھا چوم دینے کدے پتر دے لب تے رخسار چوم دینے کہ ٹر گئے نے دلدار دلا دے کہ بدنوں چکے مہارا اجڑی پتی نظری آوے کنڈ دیتی جدے یارا نبی کریم دے پتر دا وصال ہویا میرے آقا اپنے پتر نو دفن کر کے گھرے آئے ایک دن امام حسین بچے پہ کھیل دینے میرے آقا نو پتر دی یاد آئی اج کدے پتریوں دا سینے نال لگے داؤ بازو پھیلا کے فرمایا آ جاؤ نانے دے سینے لگ جاؤ تیرے تمہیں پتر قربان کر چھڑے آئی حسین آ کے نانے نو جب مارے آؤ عرض کی تھی نانا رونا تو تے ایک قربان کیتا ہے ویلا یا لین دے میں سارے قربان کر دے وہاں اکھیا نانا تو ساں ایک دیتا ہے نا ویکھی میں تیرے تو سارے دے دے گا اور یار کدے غور کیتا جے ظفر والے ہو یعقوب دا ایک یوسف وچڑیا تو قرآن نے فرمایا وَبِيَدَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فرمایا رو رو کے باپ دیا اکھاں نبی نہ ہو گئیاں ابراہیم نے ایک دینا سی اسماعیل تے اکھاں تے پٹی بنا لئی تے اکھے ایڈا سونا پتر تڑپدا ویکھیا نہیں جانا پر واہ حسین تیرے حوصلے تو صدقے جائیے نہ اکھاں نبی نہ ہوئیاں تے نہ پٹی بنی بلکہ میں جے کہنا ایک دیوانے لگیاں اکھاں تے بن لئیاں پٹیاں بھائی ایک دیوانے لگیاں اکھاں تے بن لئیاں پٹیاں ایک دیوان لگیاں اکھاں تے بن لئیاں پٹیاں ایک دیوان لگیاں اکھاں تے بن لئیاں پٹیاں پر کربلا وچ یار نے کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سکیاں یاراں تے ڈوراں سکیاں بھائی کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سکیاں گھر وچ ایک میت ہوئے نا تے رات نیند نہیں ہوگی 71 لاشاں دا ڈھیر لگے تے بیگانی ایک بھی نہیں سامنے پتراں دیاں لاشاں سجے پاسے ویراں دیاں لاشاں کھبے پاسے بتیجے تے بھانجیاں دیاں لاشاں تے پیچھے غلاماں دیاں لاشاں تے نو دا کی حوصلہ سناواں جنوں عباس دا سجا بازو ایتھے ملے تے کھبا بازو اوتھے ملے جڑا کربلا دے میدان چ ویراں دے بازو تے پتراں دیاں بوٹیاں پہ کٹھیاں کر دے او دے حوصلے کی سناواں کہ لاشاں دے ڈھیر وچ کھلو کے نا تے آسمان ول ویکھ کے تے بڑی تسلی نہ پہ پوچھ دے نے راضی ہو تسی نہیں سمجھے لاشاں پتراں دیاں کھلو کے پوچھ دے راضی ہیں کہ ہور دیواں تو آواز آئی حسین تو راضی ہیں تو راضی ہیں عرض کی تھی یا اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں
اصغر دیکھ کے بھی راضیاں، قاسم دیکھ کے بھی راضیاں، عباس دیکھ کے بھی راضیاں، محمد دیکھ کے بھی راضیاں، میں اپنا حر دیکھ کے بھی راضیاں، حبیب ابن مظاہر دیکھ کے بھی راضیاں، عرض کی دی اللہ میں طه بن عبداللہ قلبی دیکھ کے بھی راضیاں، میں مدینہ چھڑ کے بھی راضیاں، میں سکینہ روندی بیخ کے بھی راضیاں، عرض کی دی اللہ دس تو راضی ہے؟ اللہ نے رشاد فرمایا ارجعی الی ربک راضیۃ مرضیہ، فرمایا اجے بھی میرے گا رضامہ پوچھن والے آ، فرمایا تو تے میرے نام تو مر چلے ہیں، میں تیرے تے راضیاں، جڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں او دے تے بھی راضی۔ فرمایا سونیا ہوندا جڑا قیامت تک یا حسین، سارے ایک باری ہاتھ چکے بولو سبحان اللہ سبحان اللہ، یا حسن یا حسین، ماشاءاللہ۔ جدو اصغر نو دفن کر کے آئے نا، عجیب شکل دا ایک انسان نا آپ نے ویکھا تے خیمے دے باہر کھڑا، وہ دے قریب جا کے فرمان لگے تینوں نہیں پتہ اندر پردہ دار محمد دیاں دیاں بیٹھیاں، تو کون ہے جڑا ساڑھے خیمے دے قریب آئے؟ انہیں ہاتھ جوڑ کے عرض کی تھی حضور میں کوئی بیگانہ نہیں تے انسان بھی نہیں، او جنات جنہ تیرے نانے کو قرآن سن کے کلمہ پڑھے سی میں انہ جنہ دی نسل چوہ، انہیں آکھا میں جنات دا سردارہ، میرا نام ظافر جن، میرے امام نے فرمایا کدھر آئے ہیں؟ کہنے لگا سونیا تیرا اکبر تے اصغر پیاسا جاندہ بیخ کے تے جنات دیاں بھی چیخاں نکل گئی ہیں، میں جنات دا نمائندہ بن کے آیا، اتنی طاقت ہے میرے بچ، تسی میرے مرشد حکم کرو تے میں نہر فرات دے دوسرے کنارے تے جا کے اپنا کندہ پانی نو لگاواں تے پانی دا رخ تیرے خیمے وال موڑ دیواں۔ میرے امام نے جن پکڑ کے سینے لا کے فرمایا جدہ کلمہ پڑھ کے تو طاقتہ لئیاں نا او دے موڑیاں تے میں کھیڑ دے، فرمایا تو تے کندے دی گل کرنا نا، میں اپنے خیمے دے باہر کھلو کے تے پانی نو انجی اشارہ کرانا تے آ نار فرات دا پانی اپنی حداں توڑ کے میرے خیمے دے وچوں گزر کے جاوے۔ ظافر جن نے ہاتھ جوڑ کے عرض کی تھی سونیا طاقتاں اینیاں تے پتر پیاسے ہی مروالے نہیں، سینے لا کے فرمان لگے میں مدینہ تو کربلا کوئی پانی پینا ہے؟ فرمایا پانی پینا ہوندہ تے مدینہ تھوڑا سی، آکھیا پھر جاندہ جاندہ امت نو دس نہیں جاندہ کی کرنا آئے ہو، کی لانا آئے ہو کربلا بیٹا؟ سینے لا کے فرمان لگے جو کچھ ہوندہ ہون دے، پرواہ نہیں اپنے آپ دی، جو کچھ ہوندہ ہون دے، پرواہ نہیں اپنے آپ دی، میں رمایا میں رما کل رے رسول پاک دی، میں رمایا میں رما کل رے رسول پاک دی۔ اکبر دی لاش کٹھی کر کے لے آئے نا، اچانک ایک شتر سوار آیا، اتھے کہ بچہ کہہ رہا سی آسی صاحب سیدہ سگرہ دا خط ضرور سنایا، سناواں؟ ایک شتر سوار آیا تے لاشاں ول ویکھ کے نا تے گھبرا کے امام علی مقام دے کول کھلو کے نا تے کہن لگا اتھے حسین کون ہے، مینوں جلدی جلدی ملا دیو، اے لاشاں ویکھ کے تے میرے دل نوں گھبراہٹ ہو رہی، مینوں حسین نال ملا دیو۔ پکڑ کے فرمایا میں ہی حسین ہوں، کہنے لگا تو نہیں، میں او مدینے والے حسین نو ملنا۔ امام دی آنکھا چتھرو آگے تے رو کے فرما لگے ہوندہ سی کدے مدینے والا،
ہن تے قیامت تک کربلا والا حسین ہو گیا ہے. حشر تک آنکھیں کی دنیا کربلا والا حسین دین دا حامی تے بنیا لا الہ والا حسین. فقیہ فرمایا ہوں تے میں کربلا والا ہو گیا. انہیں آکھا نہیں تو حسین نہیں. فرمایا کیوں؟ کہنے لگا حسین نو تے میں 6 مہینے پہلے مدینے ویکھیا سی. او دے جسم دا تے ایک وال بھی سفید نہیں سی, تیرا ایک بھی کالا نہیں, سارے وال ہی سفید. تو تے کو وڈیرا ہے تے او تے جوان حسین سی 56 سال دا, پر وال سفید کوئی نہیں. میرے امام دا دامن پکڑ کے انہوں علی اکبر دی لاش تے لے گئے تے کھڑا کر کے فرمان لگے جدا انج دا پتر ٹر جائے او باپ جوان کیویں رہ سکدے. انہیں پوچھا لاش کی دی گئی؟ فرمایا شہزادے علی اکبر نو جاننا جنہوں مدینے لوگ تصویر مصطفیٰ کہندے سن. فرمایا او جڑا تلاوت کردا سی دادی دی حجرے چ بیٹھ کے تے تلاوت سنن والے دی مدینے دی گلیاں چ میلے لگدے سن. کہنے لگا ہاں میں جاننا. فرمایا آ میرا پتر ہوئی اکبر. او دی چیخ نکل گئی, قدمی ڈہ پیا. کہنے لگا سونیا میں تیرے نانے دا نوکر. میرے امام نے فرما کتھوں آیا تے کی لینا ہے؟ عرض کردہ لاجپالا میرا بچہ بیمار ہو گیا, میں اپنے بچے دی دوائی لین مدینہ طیبہ شہر آیا. کملی والے دے دو تریا جدوں واپسی دا ویلا آیا, مینوں خیال آیا جاندیاں جاندیاں کملی والے دی بارگاہ سلامی دے جاواں. کہندے سونیا رات اندھیرا چھا گیا, میں نبی کریم دے روضے تے آیا. اندروں کسے دی درداں دے نہ رون دی آواز پئی آندی ہے. کوئی بی بی پردہ دار بڑے دکھ نال روندی ہے, بڑے درداں نال پئی روندی ہے. تے رو کے پئی آکھدی ہے اکبر آیا کہ نہ اصغر آیا, کہ نہ آئی بین سکینہ پاج پراواں کملی والیا. کہ سنجا لگدا مدینہ. فرمایا قرض کی تھی کملی والے دیا دو ترے آؤ. میں آواز دے کے پوچھے کون ایڈے درد نال پیا روندا ہے. ادھروں آواز آئی آن والے اندر نہ آویں. میں نبی دی توتری پہ رونے آؤ. عرض کی تھی سیدہ میں تیرے بوے دا غلام آؤ, تواڈے بابا تے دادا تے نانا دا نوکر آؤ. عرض کی تھی سیدہ کیوں پیاں روندیاں ہو؟ فرمایا میں حسین دی دکھی بیٹی سغرا پہ رونی آؤ. اج 6 مہینے گزر گئے نے, میرے بابا مدینہ طیبہ چلے گئے. میرے ویر اکبر نے آکھیا سی میں لینے آ جاواں گا. فرمایا 6 مہینے گزر گئے اڑیکاں پہ کرنی آؤ. مدینے بڑی عید دیاڑے بھی گزر گئے نے, ساریاں بہناں دے ویر مدینے آئے نے, میرا ویر اکبر نہیں آیا. عرض کی تھی سیدہ میں تواڈے نانے دا نوکر ہاں, میرے لائق خدمت ہوئے دس دے آج. سیدہ نے فرمایا میں اپنے پاپا دے نام ایک خط لے کے رکھے آئے. آنے والے جی کوئی خدمت کرنی چاہنا ہے میرا خط میرے پاپا تک پہنچا دے. عرض کی تھی سونیا میں تیری بیٹی کو خط پکڑے آؤ. سیدہ نے نال چھوٹا جا تھیلا عطا کیتا. فرمایا تیرا پتر بھی 6 مہینے دے, میرا ویر اصغر بھی 6 مہینے دے ہو گیا. فرمایا میں اصغر دے جوڑے بنائے نے, پر لے جاؤ میرا خط میرے پاپا نو پہنچا دے. اب میرے والوں اپنے پتر واسطے تو لے جاؤ. میں دعا کرنی ہاں اللہ تیرے پتر نو لمبی زندگی تے صحت دے. عرض کی تھی سیدہ ذرا دسیا جے امام علی مقام کتھے ملن گئی؟ فرما دیا مدینے تو مکے ول گئے نے, خبراں ملیاں نے ہن مکے تو کوفہ ول جا رہے نے. نوجوانوں انہیں عرض کی تھی سیدہ آج ہی جا رہے ہیں تواڈے بابا نو خط دیون واسطے. خط دے کے عرض کردے لاجپالا تیری سغرا دا خط لے کے آیا. نوجوانوں میرے امام نے خط نو چم کے اکھاں نال لایا, خط لے کے خیمے دے اندر آ گئے.
فرمایا خیمے والیو کٹھے آ جاؤ دیکھو میری بیٹی سغرا درخت آیا آج نوجوانوں خیمیاں دے اندر کوہرام مچ گیا میرے امام نے خط کھولے آؤ اتے بڑے ادب دے نام لکھے آئے بابا بیٹی سلام کہہ دیئے عرض کرنی ہیں بابا مدینے عید گزر گئی ہے ساریاں بہناں دے ویر مدینے آئے نے میرا اکبر ویر نہیں آیا بابا قدمہ پہ ہاتھ رکھے عرض کرنی آؤ میرے اکبر نو بھیج دیاؤ میرا بابا بغیر دل نہیں لگے داؤ نالے نانی پیاں یاخدیاں نے سلمہ پیاں یاخدیاں نے حسین کو وہ مدینے آ جا نانا پہ یاد کر دینے نوجوانوں میرے امام بھی رون لگے پہ نیچے لکھے آئے نی سکینہ آپ تے بھی راج وسنی انہوں باجی دیاں کھدے یاد نہیں آیا اپنے ویر اکبر نو بھیج دے میں نو آ کے لے جائے نیچے لکھے ویر اکبر سلام ہوئے ویرائیو ڈیکاں کرنی آؤں جتھے چھوڑ کے گیا سائیں وہ قدمہ دی مٹی دے نشان بھی روز وکھنے ہونی آؤں اکبر ذرا جلدی مدینے آ جاؤ تیری سغرا دا تیرے باجو دل نہیں لگے داؤ کیوں جو امام خط پڑھ دے جا رہے خیمے جو چیز جب ٹورن لگے تے اچانک خیمے جو آواز آئی امید آواز تھا میں لہا نے عرض کی تھی سونیا اصحاب کہف نہ لگا تے کتا وفادار ہو گیا کری جاؤن اتے ویران کھلے ہوں دیاں وانے اتھے جاواں کی ویر بھی ٹھر گئے نے میرے امام سینے لوں کے روئی جا رہے آسمان دیاں حورن دیاں چیخ نکل گئیاں فرشتے روئی جا رہے فرمایا زینب سکینہ نو خیمے چلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب نے کھچ کے سینے نہ اتارے آؤ کہن لگی پپی اماں تو گڑیاں بابا ویس لین دیں تھوڑی دیر بعد تینو ویر نہیں لبناؤ میں بابا نہیں لبناؤ سیدہ زینب نے متھا چمے آؤ کہ انشاءاللہ مرنا ویر کسے دے کہ نہ ہون نمانیاں دینا کس بین داؤ ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام کربلا والے ٹورے انج لگدا جی میں جسم چو جان تے روح نکل کے جا رہی سیدہ شہربانو پتران تے لیٹ گئیاں فرما دیا وے میرے آنو محمد وے اٹھو مامو ٹر چلے جائیں اٹھو جاندی واری مامو نو روک لو میں فروا فرما دیاں اٹھ قاسم پتراؤ وے چاچا ٹر چلے نہیں چاچا نو جاندیاں روک لئی حضرت بی بی شہربانو فرما دیاں زین العابدین بابا پہ جاندے نہیں اٹھ جاندی وار بابا نو روک لائے حضرت ام لالا فرما دیا نے اکبر بیٹا اپنے بابا نو روک لائے بابا ٹھر چلے نہیں خیمے جو کوہرام مچ گیا میرے امام کربلا تے میں دہون اندر آئے گاجر مولی فصل بونگ یزیدیاں نو کر دے جا رہے نوجوانوں ایک تیر آکے سینے تے لگے آؤ ایک تیر آکے پیشانی تے لگے آؤ یہ سارا بدن حسین سخیدہ یہ تیرہ نال روتا پھر بھی سید ہے ریت تبیتے ہیں نیت نماز لوٹا جدو امام گھوڑے تو زمین تے ہوں لگے تے سفید رنگ دی ایک جھولی ظاہر ہو جائے فرمایا آ جاوے میرے پردیسی پتراوے میں چک لماوے چے جھولی شالا جان دوزخ نو سارے جنہ لاش مٹھی بچ رولی سرطان تو جدا کیتا نیزے تے رکھیا تے قرآن پڑھی جا رہے
بیٹیاں نو رسول اللہ دیاں بہواں نو قیدی بنا کے جدو ملک کوفہ تے شام مل ٹرے نا، کوفہ دے بازار وچ جدو قیدی بن کے جا رہے، نوجوانوں کیڑا رنگ دیواں بی بی زینب قید بن کے شام والے جدوں چلی کب گیا سی سخدا دا علی قبر رسول دی ہلی بے شک بے شک بے شک جی ٹھیک ہے اپنی بیٹیاں پردہ دار سیدہ زینب نے آخری میرے ویر نو آئی آکھے سی ویرا تو نیزے دی نوک تے قرآن پڑھ کے 10 جائیں تو حیدر دا پتر ہے پردہ میں بھی کر کے 10 جمع کی میں زہرہ دیتی ہوں ممبران تے لوگ تیری شہادت تے میرے پردے دے خطبے پڑھیا کریں گے دنیا آکھے گی حسین ورگا ویر کوئی نہیں تے زینب ورگی ہمشیر کوئی نہیں پردہ دار رسول اللہ دیا دی